بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، تہاڈی خدمت تے عید دے حوالے نال چند دوہڑے لے کے آیا، امید کرینا کہ تساں پسند کریسو۔ سب توں پہلے اک میرا بڑا مشہور جیہا دوہڑا عید دے حوالے نال اے کہ آ عید دے دن نزدیک گئے، کجھ سوچ آ ڈھول رسائی دا۔ ہتھ جوڑ کے منت کرینا ہاں، کر سلسلہ ختم جدائی دا۔ تے تینوں قاسم تحفے نہ دیواں، کیہڑا فائدہ اے سجن کمائی دا۔ اے اور لسٹ بنا کے سینڈ کر مینوں، تینوں کے کجھ عید تے چاہیدا۔ تے وت لکھیا بھئی آیا فلک تے نظری عید دا چن، توں چن جئی شکل لکاؤں ایں۔ میرے ہاں تے بے تکیائیاں دا جند جیوی خنجر چلاؤں ایں۔ تے قاسم نوں مڑ مجبوریاں دا میرا ڈھول پہاڑ تکاؤں ایں۔ شک پوندا اے عید غریباں دی، اس سال وی چن کھچکاؤں ایں۔ تے وت لکھیا بھئی انشاءاللہ عید اکٹھیاں نبھسی، باہیں باہیں اچ قاسم پا کے۔ تے حیران ہو کے سن پھوڑن آلے پئے تکسن اڈیاں چا کے۔ میرے آؤن توں پہلے بھیرے دی توں مہندی رکھ منگوا کے۔ اس عید تے قاسم پاونے ہن اساں ہکو جہے سوٹ سوا کے۔ اور سائیں وت لکھیا بھئی آ رل کے عید دے جشن منائیے، ہے حسرت دل بے تاب اچ۔ آ رل کے عید دے جشن منائیے، ہے حسرت دل بے تاب اچ۔ اللہ واسطے قاسم ہک واری توڑ آویں دلبر خواب اچ۔ تے پیا بعد جناب دے نبھدا ہے میرا پل پل ڈھول عذاب اچ۔ توں رنج ہوویں اساں عید منائیے، کیہڑی لکھیا یار کتاب اچ۔ اور سائیں آخری دوہڑا کہ لوکو آ گیا نظری عید دا چن، ہویا مسجد وچ اعلان اے۔ کنی سن کے عید دی آمد آمد ہویا ڈاڈھا دل پریشان اے۔ تے اس سال وی جان کے نہیں آیا میری مرضاں دا لقمان اے۔ اے عید وی قاسم روندیاں نبھسی، ارمان، ارمان، ارمان اے۔